اللہ کریم فرماندا میرا محمد الرسول اللہ اساں تے پیغمبر دی عزت بنائی تے مثال تے پیغمبر دا نطق تے مثال تے پیغمبر دا فتق تے مثال تے پیغمبر دا عتق تے مثال تے پیغمبر دا رتق تے مثال تے پیغمبر دا نظم تے اذن تے مثال تے پیغمبر دی سنت تے رسم تے مثال تے پیغمبر دی لیاقت تے مثال امانت تے مثال دیانت تے مثال شرافت تے مثال تے پیغمبر دی امانت تے صداقت تے ولایت تے نبوت تے رسالت تے مثال تے پیغمبر دی زندگی دی ایک ایک ادا میں اللہ نے بے مثال بنائی ہے اگر تو بے مثال پیغمبر بھی میں اللہ دی ذات کے اندر شرک چکیتا شرکت چکیتی تے پیغمبر دی نبوت اور رسالت بھی